جے چاہتے ہو نا کل اولاد ادب کرے پھر آج اپنے والدین دا ادب کر لو. رات میں جدو کم تو آؤ کو تھوڑی دیر اپنی ماں دے قدمہ چ بیٹھیا کرو, اپنے باپ دے قریب بیٹھ کے دکھ سکھ دی کر لیا کرو. نہ تیری ماں تے تیرے باپ نو تیری دولت دی لوڑ ہے, نہ انہاں نو تیری کوٹھیاں دی لوڑ ہے تے نہ کاراں دی لوڑ ہے. والدین نو صرف تیرے کول چند منٹ چاہیے. وہ شام نو آ کے جدو بچہ اپنی ماں یا باپ دے قریب بیٹھدا ہے, ماں باپ دا جگر بڑا بڑا ہو جاندا ہے. شام نو تھوڑا جا ویلا اپنی ماں یا باپ کل قریب آ کے ضرور بیٹھیا کرو. نوجوانوں بے شمار گلاں نے اس حوالے دیا مگر عرض کراں میں نہ چیز دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی کو مقام ملے تو او دے وچ ماں دیاں دعاواں شامل نے. ماں دی دعا نال بندہ نبی نہیں بن سکدا, صحابی نہیں بن سکدا, مگر غوث قطب تے ابدال لوگ جتنے بنے نے ماواں دیاں دعاواں دے نال بنے نے. میں ایک دی اگر حیات طیبہ امام بخاری تو لے کے امام ابو حنیفہ تک, اور میں حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ تو لے کے تے باب فرید تک تے غوث پاک تک اگر سناواں تے پیچھے میں دعاواں ماں دیاں نظر آؤندیاں نے. ایک دی سیرت اگر میں گفتگو کراں مینوں بڑا وقت درکار ہے. خواجہ امام الاولیاء حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ تعالی علیہ, وہ ولیاں دا امام جڑا عبادت کر دے تے فرشتوں دی عبادت دیکھنا ہوں. وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ, وہ فرشتے جنہاں نو اپنی عبادتاں تے بڑا مان سی نا, جنہاں آکھیا سی یا اللہ آدم نہ بناویں اسی تھوڑیاں تیری عبادت کرنے واسطے. او فرشتے جنہاں نو اپنی عبادتاں تے بڑا مان سی, او باب فریدی تے خواجہ با یزید دی عبادت ویکھنا ہوندے رہے نے. بڑی لمبی گل ہے. حضرت با یزید بستامی دا اولیاء چ او مرتبہ تے مقام ہے, آپ نو سلطان العارفین کیا جاندا ہے. میں کتاب وچ پڑھیا کہ شہر بستان دے اندر بارش نہیں ہو رہی, لوگاں نے نماز استسقاء پڑھی, بڑی دعاواں کیتیا بارش نہ آوے. لوگ مایوس ہو کے شہر چ جا رہے تھے کہ سونا جا نوجوان شہر چ باہر نکلیا تے آسمان وال ویکھ کے کہن لگا ربا تینوں او دا واسطہ جو میرے متھے چ بارش بھیج دے. اجی اس نوجوان دے الفاظ پورے نہیں ہوئے تے چھم چھم بارش آ گئی. بستان دے لوگاں نے پوچھا سا اینیاں دعاواں کیتیا بارش نہیں آکی, تو ترلا ہی مارے تے دس تیرے متھے چ ہے کی؟ کہن لگا میرے متھے چ دو اکھیاں نے. لوگا پوچھا انہاں اکھیاں دا کمال کی ہے؟ کہن لگا انہاں اکھیاں دا جدوں بھی وسیلہ پا کے رب کول کچھ منگا رب ضرور دیندا ہے. لوگا پوچھا انہاں اکھیاں نال کیتا کیا؟ کہن لگا انہاں اکھیاں نال میں حضرت خواجہ با یزید بستامی دی زیارت کیتی ہوئی ہے. جڑا با یزید بستامی دی زیارت کرے او دا یہ مقام ہے. با یزید دا کی مقام ہوئے گا؟ او خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ تو کسے پوچھے حضور یہ مقام کتھوں لے آجے؟ انہاں زہد تقویٰ تے مجاہدات عبادت کی تھی کہ فرشتے دیکھنا ہوندے عبادت نہ فرمایا نہیں. حضور مرتبہ رات جگراتے نال فرمایا نہیں. عرض کی تھی حضور زہد تقویٰ تے مجاہدات نال فرمایا نہیں. پوچھا گیا حضور مقام کتھوں لے آجے؟ یاد بھی معمول اولیاء اللہ دے گھراں دا جدو بچہ 4.25 سال دا ہوئے تے رسم بسم اللہ کران دے نے, کسے ولی نو بلا کے کسے عالم نو بلا کے انہوں بسم اللہ پڑھا دے نے, انہوں رسم بسم اللہ کیا جا دے. خواجہ با یزید فرما دے جدو میری 4 سال 4 مہینے تے 4 دن دی عمر ہوئی نا تے میری ماں انگلی لگا کے مینوں محلے دے قاری صاحب کول چھوڑ آئی تے اما جی نے آکھیا قاری صاحب میرے با یزید نو قرآن پڑھاؤ, رسم بسم اللہ کریے. کڑیاں چنگیاں ماما سن, بچہ بولدا سی تو انہوں پہلے قرآن پڑھا دیا سن. اج بچہ جب پیدا نہیں ہوندا تے ماما پہلے سوچا ہوندا میں ڈاکٹر بنانا ہے, انجینئر بنانا ہے, میں انہوں پائلٹ بنانا ہے, او بڑا ہو کے جہاز بن جاندا. یقین کرو کاش تو سوچے آوے یا اللہ پتر دیواں گا نہ میں عالم دین بناواں گا, حافظ قرآن بناواں گا. او حافظ نام بھی بنیا تینوں قبر چ نیت دا ثواب ملتا رہے گا. اپنی اولاداں لئی نیت چنگی رکھو.
خواجہ با یزید نے روز قرآن مجید پڑھ کے آنا کو پتہ ہے کہ بچہ جو صبح پڑھ کے آوے تو ماما سینے لا لیں گے تے ماما بڑے پیار نال پوچھ دیا جے میرا پتر کی پڑھ کے آئے با یزید فرماتے نے ماں بھی روز پڑھ کے آنا تے ماں پوچھنا میرا با یزید کی پڑھ کے روز سنا دینا خواجہ با یزید ایک دن بڑے پریشان صبح صبح مسجد جو گھر آئے ماں نے سینے لا کے پوچھا پتر کیوں پریشان ہے عرض کی تھی اماں جان اج قاری صاحب نے قرآن مجید کی آیت پڑھائی وہ پڑھ کے پریشان ہاں ماں کہنے لگی بھی وہ کیڑی آیت ہے جنہیں تینوں نکے جنوں پریشان کر دیتا ہے خواجہ با یزید نے اس ویلے یہی آیت پاک پڑھی عرض کی تھی اماں جی اللہ قرآن مجید چ کہندا ہے انشکر لی ولی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں پیو دا بھی کر تے ماں کہنے لگی دے چ پریشانی والی کیڑی گل ہے تے چھوٹے بجے با یزید نے عرض کی تھی اماں چھوٹا جا بچہ دو کام نہیں ہونا یا اپنا کرا لے تے یا رب دا کرا لے او کنی سیانی ہوے گی او جڑی ماں دی گوچ با